بسم اللہ الرحمن الرحیم ولكن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ حضرات محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے۔ درود و سلام امام کائنات، امام اعظم، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات غرامی تھے ہے۔ حضرات محترم، خلیفہ دوم امیر المؤمنین صحابی رسول دماد علی سسر پیغمبر جناب سیدنا عمر رضی اللہ تعالی عنہ، انہاں دی سیرت، فضیلت، فضائل دے اندروں ایک پہلو بیان کرن دا ارادہ ہے۔ اس پہلو دا نام ہے مشورہ عمر دا اور قرآن رب دا۔ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دعائے رسول نے، عطائے خدا نے، حضرت علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرمانے نے کہ اللہ پاک نے قرآن پاک اندر 20 تو 21 مقام ایسے نے کہ جڑے اللہ پاک نے حضرت عمر دی موافقت دے اندر اپنے قرآن پاک اندر نازل فرمائے نے۔ موافقت دا معنی ہے کہ جس طرح عمر چاندہ سی یا جس طرح حضرت عمر دے دل دی منشا سی یا جس طرح حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا مشورہ سی، انج کہہ لو کہ زمین تے بیٹھ کے سیدنا عمر میرے نبی نو مشورہ دیندے نے، میرے نبی نو کوئی اپنے دل دی تمنا دس دے نے، تے اللہ پاک حضرت عمر دے مشورے نو، حضرت عمر دے دل دی تمنا نو آسمانہ تے قرآن بنا کے میرے مصطفیٰ دے سینے تے نازل فرما دیندہ سی۔ اس قدر عظیم ہستی ہے، اس قدر جامع اور اس قدر اعلیٰ حضرت عمر رضی اللہ تعالی عنہ شخصیت میں۔ تو میں آج دے مختصر وقت دے اندر مختصر عنوان بیان کر کے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی عظیم ہستی نو خراج تحسین پیش کرنا چاہاں۔
خراج عقیدت پیش کرنا چاہنا اور اس کثیر عمل نو اپنے اور تہاڈے واسطے اللہ دے ہاں دعا کرنا ذریعہ نجات بنا دے اللہ۔ تو آئیے میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل گون والا اللہ دا قرآن فرمایا وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الراشدون۔ اللہ پاک نے قرآن پاک دے اس مقام تے فرمایا وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ فرمایا اللہ پاک نے ان لوگاں واسطے ایمان نو پسند فرمایا، ایمان نو محبوب فرمایا۔ کیڑے لوگ؟ صحابہ کرام دی جماعت دا تذکرہ گندہ پہ آئے، فرمایا وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ فرمایا اللہ پاک نے انہاں دے دلاں دے اندر ایمان نو مزین کر دیتا ہے، ایمان نو اللہ پاک نے انہاں دے دلاں دے اندر خوبصورتی عطا کر دیتی ہے، ایمان اللہ پاک نے انہاں دے دلاں دے اندر منقش فرما دیتا ہے، ایمان دی استقامت اللہ پاک نے انہاں دے دلاں دے اندر عطا کر دیتی ہے۔ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ فرمایا اے جڑے لوگ نے ایک کفر وال پلٹ کے نہیں جاندے، اے جڑے لوگ نے گناہ وال لوٹ کے نہیں جاندے، اے جڑے لوگ نے برائیاں وال پلٹ کے نہیں جاندے، کیوں نہیں جاندے؟ فرمایا اولئک هم الراشدون فرمایا اسی انہاں نو ہدایت یافتہ لوگاں دے اندر شامل فرما دیتا ہے۔ اللہ اکبر اللہ اکبر اللہ۔ آئیے آپ دے صحابہ دے اندر 1.5 لاکھ صحابہ کرام، آپ دے صحابہ کرام دے اندروں حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی سیرت دا ایک پہلو بیان کرنا چاہنا۔ مشورہ عمر دا قرآن رب دا اللہ اکبر۔ اور آج یکم محرم گئے حج دے دن سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دی شہادت دا دن بھی گئے۔ اللہ حضرت انس رضی اللہ تعالی عنہ فرما دینے اللہ دے پاک پیغمبر اور آپ دے صحابہ کرام اس طرح بیت اللہ دا طواف کر دے بینے، عمرہ کر دے بینے، تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ اینج میرے پیغمبر دے نال نے اینج بیت اللہ دا طواف گندہ پہ آئے، بیت اللہ دے چکر لگائے جان دے بینے، تے سیدنا عمر رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا ہاتھ پکڑ کے عرض کر دینے، اللہ دے پاک پیغمبر جی میرا دل لے اے جڑا مقام ابراہیم نا، اے جڑا جناب والا
مقام ابراہیم نال میرا دل کردا ہے ایتھے 2 رکعتاں نماز پڑھی جائے، ایتھے 2 رکعتاں نفل پڑھے جان۔ جان دیو مقام ابراہیم کیڑی جگہ ہے، جان دیو مقام ابراہیم کیا چیز گئے؟ بیت اللہ دے بالکل سامنے ایک پتھر اڑا، اس پتھر تے رب دے پیغمبر ابراہیم نے انج اپنے دونوں قدم رکھے نے۔ آج جیڑا کام اسی گواں دے کولوں لینے آ، پھٹیاں دے کولوں لینے آ، بانساں دے کولوں لینے آ، سیڑیاں تے کوڑیاں تے پوڑیاں دے کولوں لینے آ، اللہ پاک نے ایک کام جڑا ہے پتھر دے کولوں لے آئے نا۔ انج دوویں قدم حضرت ابراہیم نے پتھر تے رکھ لے نے، جدھر نو جان دی ضرورت ہوندی ہے نا پتھر ادھر نو چلا جاندا ہے، اوپر جانا ہے تے پتھر اوپر چلا جاندا ہے، نیچے جانا ہے تے پتھر نیچے ہو جاندا ہے، دائیں جانا ہے تے پتھر دائیں، بائیں جانا ہے تے پتھر دائیں ہو جاندا ہے۔ اور جان دیو جڑا پتھر انعام اللہ پاک نے جنت دے اندروں بھیجیا ہے نا، اللہ اللہ عرضاں کر دینے سونیا میرا دل کر دے نا ایتھے 2 رکعتاں نماز پڑھی جائے، 2 رکعتاں جڑیاں نے نماز نفل پڑھے جاننا۔ میرے پیغمبر خاموش نے تے اللہ پاک نے قرآن نازل کر دیتا، فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ ابراہیم مصلی، فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ ابراہیم مصلی۔ میرے پیغمبر عمر دا مشورہ عمر دے قرآن رب دے، فرمایا میرا پیغمبر عمر دا مشورہ دینا میں رب نو اس قدر پسند آیا ہے، فرمایا آج تو بعد 2 رکعتاں 7 چکر ادا کرن تو بعد مقام ابراہیم تے پڑھنا عمر دا قصہ قرار کر دیتا ہے۔ فرمایا میرا سونا پیغمبر آپ بھی 2 رکعتاں مقام ابراہیم تے پڑھ، اپنی امت نو بھی پیغام دے دے قیامت دیاں کنداں تک جتنے لوگ عمرہ کرن واسطے آندے رہن گے 2 رکعتاں نماز پڑھ دے رہن گے، عمر دی فضیلت نو اللہ بلند فرماندے رہن گے۔ اللہ اکبر، اللہ مشورہ عمر دائے تے قرآن اللہ پاک دے، فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ ابراہیم مصلی، فرمایا میرا پیغمبر قانون بنا دیتا ہے، اصول بنا دیتا ہے، آج تو بعد جیڑا بھی آئے گا، جیڑا بھی عمرہ کرن واسطے آئے گا، بیت اللہ دے 7 چکر ادا کرن تو بعد، بیت اللہ دے 7 چکر لگان تو بعد مقام ابراہیم تے 2 رکعتاں نماز پڑھے گا۔ اللہ میں انج کہنا چاہنا، آج جیڑا بندہ عمر دی مخالفت کر دے، عمر نال بغض رکھ دے، عمر تے جناب تانا تشنیع کر دے، بیت اللہ دے اندر جدوں عمرہ کرن واسطے جان دے، انج کر کے جناب مقام ابراہیم تے 2 رکعتاں نماز پڑھ دے، یاد ہوں دے ایتھے اللہ پاک نے عمر دے مشورے تے حکم دیتا ہے، اگر 2 رکعتاں نماز نہیں پڑھدا آسمانہ تو آواز ہوندی ہے، اوے اللہ دیا بندیاں تیرے عمرے دی سانو لوڑ، سانو کوئی لوڑ نہیں۔ فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ ابراہیم مصلی، پہلا مقام سورہ البقرہ مشورہ عمر دے تے قرآن۔ اللہ اکبر، اللہ تے جناب والا بیت اللہ دی گل آئیے، مقام ابراہیم دی گل آئیے، اللہ اللہ انج کہہ لیے سونے دے ڈیرے غریباں، سونے دے ویڑے غریباں دا ڈیرا، سونے دے ویڑے غریباں دا ڈیرا، سونے دے ویڑے غریباں دا ڈیرا، اتھوں اٹھ کے جاواں نہیں
نہیں جی کردہ میرا سونے دے ویڑے غریباں دا ڈیرا کیویں دساں میں کیسی ہے مکے دی وادی کیویں دساں میں کیسی ہے مکے دی وادی جتھے گر قدم تے ہے رحمت خدا دی اللہ اللہ بڑی محبت والا جملہ کیویں دساں میں کیسی گے مکے دی وادی جتھے ہر قدم تے ہے رحمت خدا دی جتھے ہر قدم تے رحمت گے خدا دی دعا کرنا ایتے ہی لگ جائے عمر میری دعا کرنا ایتھے ہی لگ جائے عمر میری تے روزے نو تک دیا جان نکلے میری تے روزے نو تک دیا جان نکلے میری مکے مدینے قبر بن جائے میری سونے دے ڈیرے غریباں دے سونے دے ویڑے غریباں دا ڈیرا اللہ اللہ بڑی محبت والا جملہ بڑے پیار والا جملہ تڑپ جایا جے آمین کیا جے اللہ اللہ سونے دے ویڑے غریباں دا ڈیرا میں ہر منتھ جاوا جی کردہ میرا اللہ اللہ میں ہر منتھ جاواں جی کردہ میرا منتھ تے بڑا لمبا ہے مہینہ تے بڑا لمبا ہے آپ تھوڑا جا قریب آ جائیے میں ہر دن جاواں جی کردہ میرا ہر دن آنا جانا بھی بڑا مشکل ہے اللہ اللہ انج کہہ لیے میں واپس نہ مڑ کے آواں جی کردہ میرا میں واپس نہ مڑ کے آواں جی کردہ میرا سونے دے ویڑے غریباں دا ڈیرا اللہ اللہ فرمایا وَاتَّخِذُوا مِن مَقَامِ ابراہیم مصلی مشورہ عمر دائے قرآن رب دائے قیامت دیاں کنداں تک عمر دی عظمت دا پرچار گندہ رہے گا عمر دی شان دا جناب پرچار گندہ رہے گا آئیے جناب اور میں دوسری گل کرنا چاہنا اللہ دے پاک پیغمبر دے صحابی حضرت انس بیان کر دینے فرما دینے اللہ دے نبی دے صحابی حضرت عمر فرما دینے دوسری بات جڑی اللہ پاک نے میرے نال موافقت کی تیئے نا اللہ پاک نے میرے دل دی تمنا دے مطابق میرے دل دی منشا دے مطابق اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا ہے اللہ اکبر اللہ فرما دینے میں اللہ دے پاک پیغمبر دے کول جدوں بھی جانا تے جا کے میں کہنا اللہ دے پاک پیغمبر جی تواڈے کو ہر ایرا گیرا بندہ ہوندہ ہے نا ہر چنگا تے ہر پورا بندہ ہوندہ ہے ہر بندہ نیت اپنی وکھری وکھری لے کے ہوندہ ہے کوئی صاف دل نال ہوندہ ہے کوئی جناب بد نیت نال ہوندہ ہے کوئی منافق ہو کے آندہ ہے کوئی مخلص ہو کے آندہ ہے تے سونیا میرا دل کرتا ہے نا کم از کم تسی جڑا ہے اپنی ازواج نو پردے دا حکم دے دو ایتھے میں ایک گل کرنا چاہنا اے نہیں مراد کہ میرے پیغمبر دیاں بیویاں سر تے دوپٹہ نہیں سی لیا کر دیاں اے نہیں مراد کہ میرے پیغمبر دیاں بیویاں نے کدی جناب والا بدن تے دوپٹہ نہیں لیا نا سر بھی ڈھاں پیا گندا آپ دا جناب جسم بھی ڈھاں پیا گویا کردا آپ دی ازواج دا صرف اے چہرہ ننگا گویا کر
کردا تے حضرت عمر آندے نے سونیا میرا دل کردا ہے نا کہ تواڈیاں بیویاں جڑیاں نے مومناں دیاں ماواں جڑیاں نے انہاں دے چہرے بھی ڈہاں پہ گوئے ہونے چاہیے نے انہاں دے چہرے بھی نظر نہیں آنے چاہیے انہاں دیاں اکھاں تے گونٹ تے نک اے چہرے دا مکمل گیشا نظر نہیں آنا چاہیے اللہ اللہ تے میرے پیغمبر نے گل سننی ہے تے میرے پیغمبر خاموش ہو جایا کر دے سن ایک دن جناب اللہ اللہ حضرت سودا رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی بیوی ہے اللہ پاک نے بڑا دراز قد عطا فرمایا اچھا تے لمبا قد عطا فرمایا ہے تے آپ دی ازواج نماز عشاء جدوں ہو جاندہ پہلے دور جناب گھراں دے اندر کوئی واش روم تے نہیں سی ہویا کر دے باہر قضائے حاجت کرن واسطے جایا کر دے اللہ اللہ تے آپ دی ازواج جناب قضائے حاجت کرن واسطے باہر جاندیاں پیاں صحیح البخاری نال تے حضرت عمر نے انج جدوں آپ دی ازواج بازار چو گزریاں نے تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے آواز دیتی فرمایا میں جاننا حضرت سودا مومنہ دی ماں جاندی بینا اللہ اللہ تے آپ دا گل کرندہ انداز ایسی کاش کتی اللہ پاک قرآن پاک اندر پردے دا حکم نازل فرما دوے کاش کتی اللہ پاک قرآن پاک اندر پردے دا حکم دے دوے تے اللہ پاک نے قرآن پاک نازل فرما دیتا فرمایا یا ایوہ النبیو کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یوزین وکان اللہ غفور الرحیم اللہ اکبر اللہ حضرت عمر دے جناب منشا دے مطابق حضرت عمر دے دل دی تمنا دے مطابق اللہ پاک نے قرآن پاک نازل فرما دیتا ہے فرمایا یا ایوہ النبیو کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین ترجمے تے غور کرنا درا ترجمے تے غور اللہ پاک نے فرمایا اے میرا پیغمبر سنیا جدرا فرمایا اے میرا پیغمبر اے میرا محبوب پیغمبر یا ایوہ النبیو اے میرے نبی گل سننا کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین انج کرنا اپنیاں بیویاں نو پردے دا حکم دینا و بناتکا اپنیاں بیٹیاں نو پردے دا حکم دے ایتھے میں انہیں ایک گل کرنا چاہنا قرآن پاک دی عید گئے اللہ اکبر سورہ النساء اللہ اللہ فرمایا سورہ احزاب فرمایا یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا یہ جڑا جملہ و بناتکا جمع دا سیگا گئے جمع دا جملہ گئے تے کئی جدے لوگ نے بدبخت جدے بد نصیب لوگ نے جڑے آتے نے جناب سیدنا محمد الرسول اللہ دی صرف ایکو ایک بیٹی ہے وہ دا نام فاطمہ گئے زینب دا انکار حضرت رقیہ دا انکار حضرت ام کلثوم دا انکار تینہ بیٹیاں دا انکار کر دینے میں پوچھنا چاہنا سوال کرنا چاہنا اور میرا بھائی جان گل سننا اگر میرے پیغمبر دی ایک بیٹی ہوندی تے اللہ پاک بناتی کا نہ فرمان دے بلکہ اللہ پاک بنت فرمان دے ایک بیٹی نوان دینے بنت زیادہ بیٹیاں گون بناتی کا جمع دا سیگا میرے نبی اللہ پاک نے فرمایا یا ایوہ النبیو کل ازواجی کا و بناتی کا پتہ چلے آؤ میرے پیغمبر دی ایک بیٹی نہیں بلکہ میرے پیغمبر دیا گاج کے بولنا چار بیٹیاں نے اللہ اللہ جان دیو جناب
جناب ایک کتاب ہے، اس کتاب دا نام ہے بنات الاربع، یعنی میرے پیغمبر دیاں 4 بیٹیاں دی شان دے مقام اس کتاب اندر لکھیا ہے نا۔ تے جڑا بندہ انکار کردہ ہے، ہن میں انہوں پیغام دینا چاہنا، میرے پیغمبر دی ایک بیٹی نہیں 4 بیٹیاں میرے پیغمبر دیاں نے۔ ایک دا نام سیدہ زینب، دوسری دا نام سیدہ ام کلثوم، تیسری بیٹی دا نام سیدہ رقیہ، چوتھی بیٹی دا نام سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا۔ اللہ جیڑا بندہ میرے پیغمبر دیاں 3 بیٹیاں دا انکار کردہ ہے، گل سدھی سدھی ہے، وہ بندہ قرآن دا انکار کردہ ہے، وہ بندہ حدیث دا انکار کردہ ہے۔ تے جیڑا بندہ قرآن دا انکار کردہ ہے، حدیث دا انکار کردہ ہے، میں اس بندے دے ایمان دا انکار کرنا، جو جڑا میرے پیغمبر دی ذریت دا انکار کرے گا کے بول او ایمان والا ہو سکدا، ایمان والا نہیں ہو سکتا۔ فرمایا میرا سونا پیغمبر یا ایوہ النبی کل ازواجکا وبناتکا ونساء المؤمنین۔ تے کئی لوگ نے یہ بھی گل کر دینے جناب اے جڑا بناتی کا لفظ جناب اے اللہ پاک نے پوری دنیا دیاں عورتاں واسطے، پوری دنیا دیاں عورتاں میرے نبی دیاں بیٹیاں لگ دیاں انہاں واسطے بیان کیتا۔ نا میرے پائی دل دے پلیکھے کٹ کے لے جا، اے جڑا جملہ بناتی کا بیٹی واسطے ہوندہ ہے، سگی بیٹی واسطے ہوندہ ہے، اور جڑا پوری دنیا دیاں عورتاں واسطے اللہ نے جملہ بیان فرمایا، اللہ پاک نے نالی فرمایا وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ۔ سونیا انج کرنا اپنیاں بیویاں نو، اپنیاں سکی بیٹیاں نو، وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ، اور جناب والا مومن عورتانو پیغام دے دونا۔ کی پیغام دینا ہے؟ اپنے چہرے بھی ڈھانپ لینے، سننا ترجمہ کون؟ اللہ پاک فرما دینے یدنین علیہن من جلابیبہن۔ اللہ پاک فرما دینے ان عورتانو پیغام دے دونا، بیویاں نو، بیٹیاں نو، مومن عورتانو کہ چادر دا ایک گیسا اپنے جسم سے لینا ہے اور ایک گیسے نال اپنا چہرہ ڈھانپ لینا ہے۔ اللہ تاکہ کوئی گندے دل والا، گندے خیال والا یا کوئی بندے دی جناب نیت خراب ہو جائے، جانو پریشان نہ کرے۔ وَقَانَ اللَّهُ غفور الرحیم، اور اللہ پاک معاف کرنے والا ہے، معافی نو پسند فرماندہ ہے۔ اور میں تھے جناب اپنے معاشرے دی گل کرنا چاہنا، مشورہ عمر دے قرآن رب دے، مشورہ عمر دے پردے دا حکم جڑا ہے اللہ پاک نے حضرت عمر دی منشا تے نازل فرمایا ہے۔ اللہ جدوں بھی تیری بیٹی پردہ کرے گی، جدوں بھی تیری ماں پردہ کرے گی، جدوں بھی تیری میری بہن پردہ کرے گی، جدوں بھی جناب میری بیوی یا تواڈی بیوی پردہ کرے گی، ماننا اللہ پاک عمر دی عظمت نو بلند کر دین گے، عمر دی شان نو بلند کر دین گے۔ اللہ تے جیڑی عورت پردہ کر دیئے نا، جیڑی جناب والا عورت جناب اپنا جسم میں چادر اندر ڈھام کے رکھ دیئے نا، چہرہ بھی ڈھام کے رکھ دیئے، عورت جیڑی نا اللہ پاک نو پسندیدہ عورت نا، میرے رسول نو پسندیدہ عورت نا، حضرت عمر رضی اللہ تعالی عنہ کو ایسی عورت واسطے دعاواں کر دینے۔ اللہ جیڑی عورت باپ پردہ گوئے دیتے تو اپنی رحمتہ دا نزول فرما دے۔ اللہ جان دیو قرآن پاک دی جدویں آیت نازل ہوئی نا نماز عشاء دا وقت، میرے پیغمبر سنیا جے ذرا، میرے پیغمبر نے قرآن دی آیت اپنے صحابہ نو سنائیے، تے صحابہ نے جا کے اپنے اپنے گھراں دے اندر اپنیاں بیٹیاں نو سنائیے، اپنیاں بیویاں نو سنائیے، اپنیاں ماما نو سنائیے۔ اللہ تاریخ اس بات دی شاہد، تاریخ اس بات دی گواہ، ساری رات مدینے دے اندر چراغ جل دے رہے
نے کسے پوچھن والے نے پوچھیا ساری رات مدینے دے اندر چراغ کیوں جل دے رہے نے روشنیاں کیوں گندیاں رہیاں نے دسن والے نے دسیا میرے پیغمبر دے جناب سینے تے اللہ نے قرآن عمر دے مشورے دے مطابق پردے دا حکم دیتا ہے نا ساری رات انصار دیاں عورتاں میرے نبی دیاں صحابیات نے چادراں بڑیاں بڑیاں سیتیاں نے سلائی کی دیاں نے صبح فجر دی نماز پڑھن واسطے آئیاں نے تے با پردہ ہو کے نماز پڑھن واسطے آئیاں نے اللہ اللہ میں اپنی ماں بہن نو پیغام دینا چاہنا سیرت عمر دے اندروں پیغام دینا چاہنا آج میری ماں بہن نو کی بن گیا ہے نا اللہ اللہ ماڈرن دے نام تے شاپنگ کرن جان دیئے تے بے پردہ گو کر کے بازاراں دے اندر جان دیئے بے پردہ گو کر کے جان دیئے انج فنکشنہ سے جائے گی تے بے پردہ ہو کر کے جائے گی نا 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 میری ماں بہن تیری سیرت انج دی نہیں تیری سیرت انج دیئے قرآن دی آیت سنیے اپنے جسم نو بھی چادر نال ڈھانپ لیا ہے اپنے چہرے نو بھی چادر نال ڈھانپ لیا ہے اللہ اکبر اللہ یارو فرمایا یا ایوہ النبیو کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین اللہ پاک نے عمر دے مشورے تے پردے دا حکم نازل فرما دیتا ہے اللہ اللہ یارو میں گل کرنا چاہنا آج جڑی ماں بہنا دیئے میں چہرہ نہیں ڈھانپنا چاہنی آج جڑی عورتاں دیئے جناب پردہ دل دا گنا چاہیے چہرے دا پردہ نہیں گنا چاہیے تے کئی انج دیاں بھی بے گیا عورتاں نے آدیاں نے اسی بے پردہ تو آنو کی لگے تسی اپنی آنکھاں بند کر لو نا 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 بی بی اللہ پاک نے تینوں بھی پردے دا حکم دیتا ہے تے سانوں بھی اللہ پاک نے نگاہاں جھکان دا تے نیویاں رکھن دا حکم دیتا ہے گل سن لے آج تو پردہ نہیں کر دی ایک دن آئے گا آج تو چہرہ نہیں ڈھانپ دی ایک دن آئے گا کفن دیا بنداں دے اندر تیرے چہرے نو ڈھانپیا جائے گا ایک دن آئے گا جدو قبر دیا کنداں دے اندر تیرے چہرے نو ڈھانپیا جائے گا روئیں گی کرلائیں گی چیخو پکار کریں گی مگر تیرا رونا تیرا چیخو پکار کرنا کسے کم نہیں آئے گا سنو آوازہ نہیں ہون گیا فرمایا یا ایوہ النبیو کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین ماننا مشورہ عمر دیتے قرآن رب دائے فرمایا سونیا عمر دی بات عمر دا انداز میں رب نو اس قدر پسند ہے آرڈر دے دو پیغام دے دو کہ آئندہ تو بعد تواڈیاں بیویاں تواڈیاں سکیاں بیٹیاں ونساء المؤمنین قیامت یا کندہ تلک جتنیاں بھی کلمہ پڑھن والیاں عورتاں ہون گیاں باپ پردے دے اندر زندگی گزارن گیاں جیڑی بے پردہ ہوئے گی او دا سیرت عمر نال کوئی تعلق اللہ اکبر اللہ مشورہ عمر دا تے قرآن اللہ اکبر اللہ حضرات دی وقار سنیا جے ذرا سنیا جے اللہ اللہ عورت دامانا پردائے عورت دامانا پردائے قرآن گواہی دے رہے آئے عورت دامانا پردائے قرآن گواہی دے رہے آئے عورت نو رکھو پردے اندر اسلام دغائی دے رہے آئے اللہ اللہ عورت دامانا پردائے قرآن گواہی دے رہے آئے عورت نو رکھو پردے اندر اسلام دغائی دے رہے آئے
پردہ نہیں ہونا چاہیدہ، اے شور سنائی دے رہے آئے پردہ نہیں ہونا چاہیدہ، اے شور سنائی دے رہے آئے میں مرد دے دوش بدوش چلانگی، میں مرد دے دوش بدوش چلانگی، اے عورت رٹ لگا رہی ہے میں نو کہندے نے چپ کر بولی نا، اے قوم ترقی تے جا رہی ہے۔ اللہ اکبر، اللہ دی قسم ہے جڑی ماں بہن بیٹی جناب بے پردہ ترقی تے نہیں جا سکتی، ناکامیاں دے رستے تے ضرور جا سکتی ہے، ترقی او دے اندر ہے، کامیابی او دے اندر ہے جڑی عورت سیرت عمر تے جناب عمل کر دیئے۔ اللہ اکبر، اللہ مشورہ عمر دا قرآن رب دا آنا میں تیسری گال کرنا چاہنا۔ اللہ اکبر، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کو فرما دینے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کو فرما دینے کہ حضرت عمر فرما دینے اللہ پاک نے تیسری گال جڑی میرے نال جناب والا موافقت کی تھی نا، میری منشا دے مطابق اللہ پاک نے آسمانہ تو قرآن نادل فرمایا ہے، آسمانہ تو جڑا ہے حکم نادل فرمایا ہے۔ اللہ اکبر، غزوہ بدر دا موقع ہے نا، تے اللہ پاک نے جناب غزوہ بدر دا موقع ہے، اللہ پاک نے مسلمانہ نو فتح دے دیتی ہے نا، مسلمانہ نو اللہ نے کامیابیاں دے دیتیاں نے۔ اللہ اکبر، اللہ دے نبی دے صحابہ نے 70 مار دیتے نے، 70 قیدی بنا لے، باقی جتیاں چھڑ کے نس گئے نے۔ اللہ جڑے 70 قیدی بن گئے نے، اسلام دا آغاز نا، اسلام دے شروع اندر معاملہ جناب سب تو پہلی جنگ نا غزوہ بدر نا۔ اللہ میرے پیغمبر نے اپنے صحابہ نو جمع فرمایا میرے صحابہ اے جڑے 70 لوگ قیدی بن کے آئے نے، دسو نا انہاں نال کی معاملہ کرنا چاہیے ہے، انہاں نال کنج پیش آنا چاہیے ہے۔ اللہ اکبر، اللہ تے اللہ دے پاک پیغمبر نے مختلف صحابہ نے مشورہ دیتا، کسی نے کوئی مشورہ، کسی نے کوئی مشورہ، کسی نے کوئی مشورہ، تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جان دیو ابو بکر بڑائی نرم دل نام، ابو بکر بڑائی رحیم دل نال، تائیں تھی اللہ دے قرآن نے فرمایا محمد الرسول اللہ والذین آمنوا معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکان سجدن یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ اکبر، اللہ ابو بکر بڑائی نرم دل، بڑائی رحیم دل، بڑائی مشفق سے مہربان دل۔ حضرت ابو بکر عرضہ کر دیں سونیا میرے کڑو مشورہ لیں دیو نا، میرے کڑو پوچھ دیو نا، میں تے توانو عرض اے کرانگا سونیا انج کرو نا، اے جننے 70 قیدی نے انہاں دے کڑو فدیہ لے لیا جائے، انہاں دے کڑو ٹیکس لے لیا جائے، انہاں دے کڑو جناب والا انہاں دے کڑو پیسے درکم و دینار وصول کر لے جان، انہاں نو آزاد کر دیتا جائے۔ اللہ اچھمیں کہ بھی گال کرنا چاہنا ویر سونیاں یہ بھی پتہ لگ جائے اسلام دے اندر مسلمانہ نو اللہ پاک نے اے حکم دیتا ہے نا، اللہ دی زمین تے مسلمانہ نو اللہ نے حکومتاں دیتیاں نے، کافران دے کڑو جناب ٹیکس لو، کافران دے کڑو فدیہ لو، کافران تے قابض ہو کر کے بیٹھو۔ اللہ آج تے ساڑھے ایمان انہیں کمزور ہو گئے نے، اسی جناب ٹیکس لگتے نہیں بلکہ دین دے پہ آئے دن ساڑھے حکمران جناب ایسے بیکاری بن گئے نے جناب، آئے دن جناب اے جناب جڑا MIF جڑا بینک نہ بڑا قرضہ لئی ہوندے نے، سود دئی ہوندے نے جناب۔ اللہ جان دے اے مسلمان دا شیوہ کوئی نہیں جے، اے مسلمان دی تربیت کوئی نہیں جے،
مسلمان دا شیوا انج دا گنا چاہیے سکی کھا لے تھوڑی کھا لے تے جناب او دے اندر گزارا کرے اللہ اللہ سود تے کردہ نہ لوے بلکہ کافران دے کو دو ٹیکس لوے فدیہ لوے تاکہ انہوں نے پتا چلے اسی زمین دے مالک نہیں آ بلکہ مالک مسلمان ہے اللہ اللہ سیدھیں عارضی رہیں دے پہ آؤ اللہ اکبر خیر اگلی گال اللہ دے پاک پیغمبر نے فرمایا میرے صحابہ کی ہونا چاہیے ابو بکر نے سونے آؤ فدیہ لے لو ٹیکس لے لو حضرت عمر دے گڑوں پوچھے آؤ حضرت عمر رضی اللہ کو تعالیٰ انگو جان دیو شدہ والکفار کافرات بڑا سخت دل عمرنا اللہ اللہ مومنات نرم دل لے کافرات سخت دل لے سیدنا عمر آدھے نے سونے آؤ میرے کولو مشورہ لیں دے ہونا میرے کولو پوچھ دے ہو تے میں عرضہ کرنا سونے آؤ انج کرو نا میرا رشتہ دار میرے گوالے کیتا جائے علی دے گوالے کیتا جائے اللہ اللہ امیر حمزہ دا رشتہ دار او دے گوالے کیتا جائے یعنی جڑے صحابی دا جڑا رشتہ دار ہے او دے گوالے کیتا جائے یہ اچھا کرن تو بعد کی ہونا چاہیے سونیا ایک تلوار ساڑھیا تھندر دیتی جائے اسی کافران دیاں تلوارہ مار کے گردنا لا دیئے اللہ دی زمین نو کافران دینال پاک کر دیئے اللہ اللہ جدو سیدنا عمر نے اے مشورہ دیتے تے میرے پیغمبر فرما دینے عمر یار تیرا ہر مشورہ ہی بڑا کمال ہندائے نا تیرا ہر مشورہ ہی بڑا اللہ ہندائے نا مگر میں نو عمر دا ابو بکر دا مشورہ جیڑا ہے نا او دیتے میں عمل کرنا چاہنا کیونکہ اسلام دا آغاز ہے نا اسلام نو جیڑا ہے نا دولت دی بھی لوڑے نا اللہ دے نبی نے وہ ابو بکر دے مشورے تھے وہ عمل کیتا ہے نا فدیہ لے کے چھوڑ دیتا ہے کہ اللہ پاک نے قرآن پاک مشورہ عمر دا قرآن رب دا اللہ پاک نے سورہ انفال آیت نمبر 67 نادل کر دیتی ہے فرمایا ما کان لنبی ان یکون لہو اسرا حتی یسخنا فی الارض تریدون عرض الدنیا واللہ یرید الاخرہ واللہ عزیز حکیم اللہ پاک نے فرمایا میرا محمد گال سننا میرے پیغمبر گال سننا تو ابو بکر دے مشورے سے عمل کر لیا ہے ابو بکر تو لے کے ابو طفیل تک ہر صحابی میری نظر اندر بڑائی کمال ہے رضی اللہ عنہ ورضوان ہو میں نہ سارے تیرا دیاں مگر جڑا عمر نے مشورہ دیتا سی وہ مشورہ میں رب نو بڑائی پسند سی میں رب نو بڑائی محبوب سی میں رب نو بڑائی پیارا لگ دا سی وہ مشورہ اللہ اللہ میرے پیغمبر گل سن یعنی اللہ پاک اپنے پیغمبر نو تنبیہ کر دے پینے اللہ پاک میرے پیغمبر نو تلقین کر دے پینے سنیا گل سن آئندہ تو بعد دنیا نو نظر اندر نہیں رکھنا دنیا نو اہمیت نہیں دینی بلکہ کافرہ دیاں گردنا اڑا دیڑیاں نے زمین تو کافرہ دا نام و نشان مٹا دینا ہے فرمایا میرا پیغمبر دنیا دیاں دولتاں تیرے صحابہ دے قدمہ اندر نچھاور کرنا میرا بدی ذمہ داری ہے اللہ اکبر اللہ مشورہ عمر دائے تھے قرآن گاج کے بول قرآن آج جناب اے لفظ پکالو مشورہ عمر دے تے قرآن رب دے اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام اور میرے پیغمبر بھی بڑے رحیم دل میرے پیغمبر بھی بڑے نرم دل اللہ اکبر اللہ حضرات دی وقار اے سیدنا عمر دی بات ہے اللہ میرا دل کر دے کیونکہ آشدہ
ولا الکفار عمر کافراں تے سخت ہے مومن نو بھی چاہیے کافراں تے سخت ہوئے بلکہ کافراں دے سامنے اپنا جناب سر جھکان والا نہ ہوئے کافراں دے سامنے لمے پین والا نہ ہوئے کافراں دے سامنے ہار منن والا نہ ہوئے اللہ لا بلکہ کافراں دے سامنے سینہ تان کے گل کرن والا ہوئے کیونکہ جناب عمر دی سیرت میں نو تینو یہی پیغام دین دیئے اللہ لا اللہ اکبر اللہ عمر دی گل آئی عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتا عمر گئے عمر دیاں کیا باتا تیرا محبت نال پڑھو سارے پڑھو اللہ اللہ مشورہ عمر دا تے قرآن اللہ پاک دا عمر کافراں تے سخت گئے تے مومن نو بھی کافراں تے سخت ہونا چاہیے اللہ اللہ عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتا عمر گئے عمر دیاں کیا باتا عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتا عمر گئے عمر دیاں کیا باتا عمر امیر روشن ضمیر عمر امیر روشن ضمیر عمر تے لوگو پیر علی دا بھی پیرے اللہ اللہ جڑا آندا ہے عمر علی نال پیار نہیں کردا علی عمر نال پیار نہیں کردا عمر علی نال دشمنی رکھدا ہے علی عمر نال دشمنی رکھدا ہے انہوں کالے کھنڈر نو پیغام دینا چاہنا اللہ اللہ عمر امیر روشن ضمیر عمر امیر روشن ضمیر عمر تے لوگو پیر علی دا بھی پیر اللہ اکبر اللہ پتر کا لالی مامت جانا فدا کر دے پتر گلالی مامت جانا فدا کر دے چنگیاں نسلاں والے عمر تو جانا فدا کر دے چنگیاں نسلاں والے عمر دا گیا کر دے چنگیاں نسلاں والے عمر دا گیا کر دے کمی آپ دساون اپنیاں اوقاتا لانتی آپ دساون اپنیاں اوقاتا عمر گئے عمر دیاں کیا باتا عمر گئے عمر دیاں کیا باتا عمر خطاب جو بولن لئی لب کھول دائے مشورہ عمر دا قرآن رب دا عمر خطاب جو بولن لئی لب کھول دائے بڑھ ویندا رب دا قرآن عمر جو بول دائے کھول بخاری کھول بخاری کھول بخاری مسلم ترمذی مشکاتا عمر گئے عمر دیاں کیا باتا اللہ اکبر اللہ مشورہ عمر دا قرآن رب دا اللہ اکبر اللہ آئیے جناب ہن چوتھی گل کرنا چاہنا چوتھا جناب اللہ دے قرآن دا مقام جڑا اللہ پاک نے حضرت عمر دی جناب والا حضرت عمر دی موافقت دے اندر اتارے ہے حضرت عمر دی منشا دے اندر اتارے ہے اللہ اکبر اللہ اینج کر کے جناب اللہ دے پاک پیغمبر علیہ السلام دیکھو صحابی نا ایدہ نام حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ گو گئے ایدہ باپ نا ایدہ نام عبداللہ بن عبی منافق نا اے اللہ دیاں مرضیاں نے اللہ دیاں بندہ نے اللہ دیاں شانہ نے اللہ جنوں چاہے اللہ ایمان دی دولت نصیب فرما دوے اللہ جنوں چاہے اللہ گمراہ کر دوے جنوں چاہے اللہ منافق بنا دوے اے اللہ دیاں بندہ نے بیٹا جڑا ہے میرے پیغمبر دا بڑا مخلص ترین صحابی ہے بیٹا جڑا ہے نا میرے پیغمبر نال بڑیاں محبتاں کر دا ہے میرے پیغمبر تو جانا
فدا کردہ ہے اللہ اکبر اور باپ جیڑا ہے نا ہر ٹائم میرے پیغمبر نال منافقتاں کردہ ہے ہر ٹائم میرے پیغمبر دیاں بختویاں کلمہ پڑھے ہے نمازاں بھی پڑھ دے روزے بھی رکھ دے میرے پیغمبر نال عمرے بھی جناب کردہ ہے میرے پیغمبر نال ہر نیکی کرن دی کوشش کردہ ہے میں ایک کتاب اندر پڑھے ہے نا اللہ میرے پیغمبر جدو ممبر تے تشریف فرما گندے ممبر تے براجمان گندے نا ایج کر کے سائڑ تے آکے کھلو جاندہ کھلو کے اندے صحابہ نو مخاطب ہو جاندے نا کھلو کے اندے صحابہ گل سنو نا جان دے ہو اے جڑی ممبر تے غستی تشریف فرمائے کونے محمد الرسول اللہ پڑھئے صلی اللہ علیہ وآلہ وسلم جان دیو اے ہستی کونے پوری کائنات امام تے امام الانبیاء سردار گستی ہے نا اللہ اے دی ہر گل تے عمل کرنا جے اے دی ہر گل مننی جے اے دی ہر گل دی اتی اللہ و اتی الرسول کرنی جے اللہ اگر اے دیاں گلنا نہ منیاں تے رب نے جنت کوئی نہیں جے دینی اللہ اکبر اے جے جناب مجلس ختم ہوندی ہے نا بارے دے سنگی ساتھی پوچھ دینے عبداللہ بن ابی منافق بڑیاں گلاں کردہ بیان سے بڑیاں شانہ بیان کردہ بیان سے بڑے ہوتیاں جناب تعریفاں دے چرچے کردہ بیان سے تے جان دے کو گل کی کردہ آندہ میں تے تو کردہ بیان وچوں کوئی نہیں کردہ میں تے اتوں دیاں تعریفاں میں تے جناب اتوں جناب او دیاں تعریفاں دے پڑول بندہ پیاں وچوں میں او دا دشمنیاں وچوں میں او دیاں جڑائیں وڑدہ پیاں اللہ میرے پیغمبر نے جناب منافق دی نشانی اے بھی بیان فرمائیے فرمایا جڑا منافق ہوئے گا اتو ہو روئے گا تے وچوں ہو روئے گا میرے پیغمبر نے اگلی بات بھی بیان فرمایا جڑا منافق ہے نا گل تے جھوٹ بولے گا جڑا منافق ہے وعدہ خلافی کرے گا جڑا منافق ہے خائن ہوئے گا خیانت کرے گا اللہ اکبر بڑا بڑا منافق بلکہ رئیس المنافق انہوں کیا جاندہ ہے اتنا بڑا منافق ہے اللہ اکبر مر گیا ٹر گیا دنیا تو اللہ اکبر تے بیٹا میرے پیغمبر دا صحابی ہے بیٹا میرے پیغمبر نال پیار کر دے بیٹا میرے پیغمبر تو جان قربان کر دے آگے اندر سونیا گل سنو نا تسی جان دیو اللہ پاک نے باپ تے بیٹے دا رشتہ بڑا ہی آلہ بنایا ہے تسی جان دیو باپ تے اولاد دا رشتہ اللہ نے بڑیاں محبتاں والا بنایا سنیا میں نو پتہ نا میرا باپ بڑا ہی کمینہ انسان سی اللہ اکبر ہر گل تے تواڈی نال منافقت کیتی ہے نا کوئی ایسا وار نہیں جیڑا انہیں تواڈے تے کیتا نہیں کوئی ایسی دشمنی نہیں جیڑی انہیں تواڈے نال اختیار نہیں کیتی سونیا میں نو اے بھی پتہ ہے میرا باپ بڑا بڑا دشمن بڑا بڑا بغض رکھن والا بڑا بڑا منافق تے سونیا میں نو اے بھی پتہ ہے کہ سونیا تواڈے تو بڑا رحیم کوئی نہیں تواڈے تو بڑا مشفق کوئی نہیں تواڈے تو بڑا مہربان کوئی نہیں میرے باپ تو بڑا جناب منافق کوئی نہیں تواڈے تو بڑا مخلص کوئی نہیں سونیا ایک کامت کرو نا فرمایا کی ہونا چاہیے اللہ اکبر اللہ دے نبی جی انج کرو نا اے جڑا کرتا تسی پہنے آئے نا ایک کرتا اتار کے دے دو میں اپنے باپ نو پہنانا چاہنا ہے ہو سکتا ہے اللہ پاک اس کرتے دی وجہ تو میرے باپ دیاں بخششاں کر دوے میرے باپ نو معاف کر کے جنت دے دوے اللہ اکبر و یارو انج دا پتر گنا چاہیے انج دی اولاد گنی چاہیے جب باپ دنیا تو جان تو بعد ہر عملو کرے ہر کامو کرے جدے نال والدین دی بخشش تے مغفرت ہو جائے اللہ اکبر
میرے پیغمبر نے کرتا اتار کے دے دیتا، آندھا سونیا ہون ایک کام اور کر دو نا۔ فرمایا کیڑا کام کرنا ہے؟ سونیا میں اپنے باپ نو غسل دے لواں، میں اپنے باپ دی قبر تیار کر لواں، تجہیز و تدفین دا اہتمام کر لواں، تے سونیا میرے ابو دا جنازہ پڑھا دینا۔ فرمایا ٹھیک ہے عبداللہ، اگر تو انجرا دی انہیں تو میں بھی کرنے واسطے تیار ہاں۔ اللہ اکبر، تجہیز و تدفین دا اہتمام کیتا گیا، غسل ہو گیا، میرے پیغمبر نو پیغام پہنچایا گیا۔ اللہ اللہ، جدو میرے پیغمبر نو پیغام پہنچیا، میرے پیغمبر اپنی جگہ تو اٹھے دے۔ اللہ اکبر، تے حضرت عمر رضی اللہ تعالیٰ ہو مشورہ عمر دا تے قرآن رب دا۔ میرے پیغمبر نو عرضاں کر دینے سونیا کدھر جاندے پہ ہو، کی لین جاندے پہ ہو؟ اللہ دے پیغمبر فرما دینے عمر گل سننا، اے عبداللہ میرا صحابی بڑا پیار ہے، ایدہ باپ دنیا تو ٹر گیا ہے تے منافق بے جنازہ پڑھان واسطے جاندہ پیا۔ تے حضرت عمر نے قرآن پڑھیا، عرضاں کر دینے سونیا استغفر لگم او لا تستغفر لگم ان تستغفر لگم 70 مرتا فلن یغفر اللہ لگم ذالک بانکم کفروا باللہ ورسولہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ سونیا گل سنونا، اللہ نے قرآن اندر اے بات بیان کی دیئے، کافر مر جائے، منافق مر جائے، او دے واسطے جنیاں مرضی جناب مغفرت دیاں دعاواں کرو، بخشش دیاں دعاواں کرو۔ 70 مرتا، سونیا 70 مرتبہ بھی جنازہ پڑھاؤ، 70 مرتبہ بھی او دے واسطے فلن یغفر اللہ، او دے واسطے مغفرت دیاں دعاواں کرو۔ اللہ ایسے بندے نو معاف نہیں کرے گا، اللہ ایسے بندے نو جناب والا بخشے گا نہیں۔ اللہ دے نبی فرما دینے عمر یار اتے اللہ پاک نے میں نے اختیار دیتا ہے میں جنازہ پڑھاواں یا نہ پڑھاواں۔ گل سننا، میں جنازہ پڑھان واسطے جاندہ پیا، اگر میں نے پتہ لگ جائے کہ 70 مرتبہ جنازہ پڑھان تو بعد اللہ عبداللہ بن عبیدی بخشش کر دے گا، میں 70 مرتبہ تو جنازہ پڑھان واسطے تیار۔ کتنا رحیم پیغمبر ہے، کتنا مشفق سے مہربان پیغمبر ہے۔ اور یارو جڑا پیغمبر اتنا رحیم ہے، اتنا مشفق سے مہربان ہے، تو دیاں سنتا چھڑی بیٹھا ہے۔ اگلی گل جڑی میں کرنا چاہلا، بندہ جناب مشرک ہوئے، بندہ منافق ہوئے، بندہ کافر ہوئے، تے اللہ دے نبی دا کرتا بھی لب جائے، اللہ دے نبی جنازہ بھی پڑھا دین، اللہ دے نبی اپنا لعاب دہن بھی او دے منہ اندر ڈال دین، اللہ پھر بھی ایسے بندے نو معاف نہیں جے کردہ، اللہ ایسے بندے نو جناب جنت دا داخلہ نہیں جے دین دے۔ اللہ اللہ میرے پیغمبر جنازہ پڑھان واسطے ٹر گئے، میرے پیغمبر نے جنازہ پڑھا لیا، میرے پیغمبر جنازہ پڑھان تو فارغ ہوئے، تے اللہ پاک نے قرآن نازل کر دیتا، فرمایا وَلَا تُسَلِّ عَلَىٰ أَحَدٍ مِّنْهُمْ مَاتَ أَبَدًا وَلَا تَقُمْ عَلَىٰ قَبْرِهِ إِنَّهُمْ كَفَرُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَمَاتُوا وَهُمْ فَاسِقُونَ۔ میرا پیغمبر گل سننا، اے مشرک جڑا مرے ہے، اے منافق جڑا مرے ہے، گل سن، ایدی بخشش میں نہیں کرانگا، ایدی مغفرت میں نہیں کرانگا۔ آج دے دن تو بعد عمر دے مشورے سے عمل ہوئے گا، مشورہ عمر دا قرآن رب دا وَلَا تُسَلِّ عَلَىٰ أَحَدٍ۔ سونے گل سننا، منافق مر جائے، مشرک مر جائے، بے حدیدہ مر جائے، تے سونے آج تو بعد او دا جنازہ بھی نہیں پڑھانا، او دی قبر تے آ کے دعا بھی نہیں کرنی۔ اللہ اکبر، مشورہ عمر دا تے قرآن رب دا، فرمایا عمر دا مشورہ سونے اس قدر سانو پسند ہے، اسی قیامت تک قانون بنا دیتا ہے کہ جڑا نبی ہے نا، تسی تواڈی زندگی اندر جتنے مشرک منافق
مر جان سونیا او دا جنازہ بھی نہیں پڑھونا علا قبری ہا او دی قبر تے بھی جانا او دی قبر تے بھی نہیں جانا مشورہ عمر دا تے قرآن رب دا چار مقام تواڈے سامنے بیان کیتے نے حضرت علامہ جلال الدین سیوطی نے 20 تو 21 مقام اپنی تفسیر اندر بیان کیتے نے انشاءاللہ وقت ملیا پھر انشاءاللہ بیان ہونگے یہ چار مقام اللہ پاک نے عمر دی منشا تے عمر دی جناب تمنا تے اللہ نے اپنے قرآن پاک اندر اے احکام نازل فرمائے نے دعا کرو یکم محرم ہے جتھے عمر لیٹے ہے اللہ قبر تے کروڑا رحمتہ دا نزول فرمائے اور کل قیامت دا دن ہوئے اللہ مینو توانو حضرت عمر دا ساتھ نصیب فرما کے اللہ جنت عطا فرما دے اور اگلی گل کالے بے ایمان نو پیغام اے تو حضرت عمر دی شان اندر گستاخی کرنا ہے حضرت عمر نو بڑا کو جانا ہے اے ظالمہ اپنا ہی عمال نامہ گندہ کردہ پہ ہیں عمر تے آج بھی رب دی جنت چے لیٹے ہے کل بھی رب دی جنت دا مہمان ہوئے گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین